دے نال جناب زمیندار وی بڑے خوش نیں تے عام لوک جیہڑے نا اوہ وی بہت زیادہ خوش نیں۔ ایس طرف تسی دیکھ سکدے او، ایہہ لگی اے پنیری۔ ہر چیز دے وچ آ گئی اے جان۔ تے اللہ دا بڑا بڑا لکھ لکھ واری شکر اے کہ بارش جیہڑی اے نا اوہنے برسائی اے۔ ماشاءاللہ بڑیاں پیاریاں پیاریاں دیسی جیہڑی نا بھنڈیاں اوہ لگیاں نیں۔ تے ایس طرف اے جی تہانوں دکھانے آں، اوہ اگے مرچاں دی فصل تے کچھ تربوز وی جیہڑے نا لگائے نیں۔ تے ماشاءاللہ بڑے خوبصورت رنگ برنگے جیہڑے نا تربوز، ایہہ دیکھ سکدے او۔ ایہہ تربوز جیہڑے نا۔ السلام علیکم دوستو، میں جی تہاڈا دوست سلطان شیخ تے تسی ویکھن ڈئے او اپنا پنجابی ولاگ۔ الحمدللہ، الحمدللہ، رات دی بہت زیادہ بارش ہوئی اے تے بارش دے نال جناب زمیندار وی بڑے خوش نیں تے عام لوک جیہڑے نا اوہ وی بہت زیادہ خوش۔ ایس طرف تسی دیکھ سکدے او، ایہہ لگی اے پنیری، مونجی دی پنیری لگی اے تے پنیری جناب ایہنوں پانی دی بہت زیادہ ضرورت سی۔ تے ایس طرف چری دی فصل لگی اے، ایہنوں وی ودھن واسطے جیہڑی سی نا بڑی ضرورت سی پانی دی۔ تے ایہہ ویکھ سکدے او، ایس قدر بارش ہوئی اے کہ زمین جیہڑی اے اوہ جناب سکی پئی سی۔ زمین نوں بڑی اشد ضرورت سی پانی دی۔ تے پیڑ وی جیہڑے نا ماشاءاللہ بڑے ایس ویلے جیہڑے نا لہلہاندے ہوئے نظر آن ڈئے نیں۔ پیڑاں دے اپر گرد و غبار مٹی جیہڑی سی نا کافی دناں توں سی تے پیڑ وی بے جان جیہڑے نا نظر آن ڈئے سن۔ ہجے وی ہلکی ہلکی جیہڑی نا ایہہ دیکھ سکدے او بارش اوہ ہو رہی اے۔ تے بارش ہون دے نال چرند پرند، انسان، حیوان، ہر چیز دے وچ آ گئی اے جان۔ تے اللہ دا بڑا بڑا لکھ لکھ واری شکر اے کہ بارش جیہڑی اے نا اوہنے برسائی اے۔ تے بارش تقریباً ہن اک ہفتہ جیہڑی نا وقفے وقفے دے نال ہو رہنی اے۔ تے بارش نال ایہہ ہوئے گا کہ جیہڑے زمینداراں نے ہن اگوں نویں فصل لانی اے نا مونجی دی، اوہدے واسطے بڑی آسانی جیہڑی اے نا اوہ ہوئے گی۔ زمین نرم ہو جاندی اے نا تے فیر اوہدے چ ہل چلانا تے اوہنوں واہنا جیہڑا نا بڑا ہو جاندا اے آسان۔ تے ہر طرف جناب ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی اے اوہ چلن ڈئی اے۔ بڑا خوشگوار موسم جیہڑا ہو گیا۔ صبح صبح دا وقت اے تے ہر طرف جناب بڑی پیاری ہوا جیہڑی نا چلن ڈئی اے۔ پچھے ویکھ سکدے او ماشاءاللہ درخت جیہڑے نیں اوہ جھومن ڈئے نیں اور کھیتاں دا اک بہت خوبصورت، بڑا زبردست جناب منظر جیہڑا نا نظر آن ڈیا۔ لے کے چلنے جناب تھوڑا اگے تے اودھر دکھانے آں جناب کی صورتحال۔ تے جیہڑے چھوٹے پودے ہن، اوہناں واسطے تے جناب سمجھو کہ اللہ دی طرفوں اک لاٹری جیہڑی نا اوہ نکل گئی، کیونکہ بارش دی اشد جیہڑی سی نا اوہ ضرورت سی۔ ایس طرف جی اساں جیہڑی اے نا اوہ چھوٹے چھوٹے فصلاں لائیاں نیں، جیہدے وچ بھنڈی اور کریلے جیہڑے نیں نا اوہ لگے ہوئے نیں تے مرچاں دی جیہڑی فصل اے اوہ وی لگائی اے۔ تے ایہناں نوں جناب پانی دی کل بڑی ضرورت سی تے امید سی کہ بارش جیہڑی اے نا اوہ آئے گی تے پانی اپنے آپ لگ جائے گا۔ ایہہ دیکھ سکدے او ماشاءاللہ بڑیاں پیاریاں پیاریاں دیسی جیہڑی نا بھنڈیاں اوہ لگیاں نیں۔ تے ایس طرف اے جی تہانوں دکھانے آں، اوہ اگے مرچاں دی فصل تے کچھ تربوز وی جیہڑے نا لگائے نیں۔ تے ماشاءاللہ بڑے خوبصورت رنگ برنگے جیہڑے نا تربوز، ایہہ دیکھ سکدے او۔ ایہہ تربوز جیہڑے نا ایہہ جی پکنے نیں۔ جدوں پکن دے، کیونکہ کچھ لیٹ ہو گئے ہن، ایہناں دی اینی کیئر جیہڑی اے نا اوہ نہیں کیتی گئی، جیہدی وجہ دے نال تربوز دے وچ اوہ جان جیہڑی آنی چاہیدی سی اوہ نہیں آئی۔ تے ایہہ جی مرچاں، تے مرچاں وی ماشاءاللہ لگیاں ہوئیاں نیں نال کافی۔ تے اس توں اگے جیہڑے نیں نا اوہ لگے نیں جی کچھ کریلے، ویکھنے آں کریلے کوئی لگا کہ نہیں۔ تے نال ہن دیسی کھیرے۔ تے دیسی کھیرے جیہڑے نیں اوہ چونکہ روز اتاری دے ہن تے اک دو ویڈیو دے وچ تہانوں دکھائے ہن دیسی کھیرے۔ تے ہن تے اوہ کچھ وی نظر اوہناں چوں نہیں آن ڈیا دا۔ ولاں جیہڑیاں نیں نا، اوہ گئیاں نیں سک۔ ایہہ سی جناب ساڈی اج دی صورتحال جیہڑی اسی تہانوں دکھائی اے۔ موسم دی تازہ تازہ صورتحال تے بارش جیہڑی اے اوہ لگاتار ہلکیاں ہلکیاں کنیاں جیہڑیاں نیں نا، اوہ ہون ڈئیاں نیں۔ تے تقریباً سارا دن بارش دی صورتحال ایہی رہی۔ امید کراں گے جی تہانوں ساڈی اج دی ویڈیو جیہڑی اوہ لگی ہوئے گی اچھی۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔